سنیے قرآن اللہ نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا قرآن دیا میں 4 آیتاں پڑھیا ان چاروں آیات دا ترجمہ پنجابی چا آسان کر کے عرض کرا کہ کسے بابے نے آکھیا سی لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی رفیق تو تارے گندا رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے آؤ میں انہاں جگراتے والا دا ذکر کرا تے اجازت ہوئے تے ان آیات دا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دے بے مرشد نال میں کدے بولے ہی نہیں مرشد والا بولے سبحان اللہ عارفان دے سلطان عمدت الکاملین خطب المکملین خطبت السالکین برحان الواسلین حضرت سخی فنا فی اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ یہ دا ترجمہ بٹھا جا فرمایا آپ ارشاد فرما دینے راتی رتی انہاں نیند نیاوے تے دنے بات حرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی میں قربان تینا تھی باہو جنا ملیا پیر جلانی راتی رتی انہاں نیند نہ آوے پیر باہو فرماندے نے رات گزر جاندی انہاں نو رتی نیند نہیں آندی لگی والیاں دی اکھ نہیں لگ دی عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی جیڑا عشق انسان نو بستر تو اٹھا کے مسلے تے نہ بٹھاوے او عشق کادا او عشق کادا جیڑا انسان نو بستر تو اٹھا کے مسلے تے نہ بٹھاوے میرے ملت نوجوانوں آج انہاں دا ذکر کرن لگا جڑے راتاں جاگ دے سے محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے فرمایا من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین فرماتے نے جڑا راتاں اٹھ کے قیام نہ کرے کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا صوفیاء فرماتے نے جدیاں لگاتار 3 تہجد دیاں نمازاں چھوٹ جاون او مرتبہ ولایت تو گر جاندا ہے میری ملت نوجوانوں اللہ فرماتا میں رات نو ملنا
جے مینوں ملنا ہی تے رات نو اٹھ. میں جملہ عرض کر لگا صوفیات تشریف فرمانے اہل دل تے اہل تصوف تشریف فرمانے انہاں دے نامی کرن لگا. میں اکثر کیا کرنا عشق پاویں مجازی ہوئے یا حقیقی ہوئے محبوب راتاں نو ملدے نے. اور میرے جملے تے شب معراج گواہ محبوب راتاں نو ملدے. کیا بات علماء صاحب، کیا بات، کیا بات، کیا بات جی، کیا الف بات. لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھ لو. اللہ نے پورے قرآن چ کدھر بھی سون والے دی تعریف نہیں کیتی. رب نے جدو کیتی ہے جاگن والے دی تعریف کیتی ہے. انج رب فرماتا ہے میں رات نو سکون لی بنایا لتسکنو فی. اللہ فرماتا سا رات وچ سکون رکھے. اسی دنیا دار سمجھنے آخر رات سون لئیے. اتنے سانو بابیاں دسیا کہ رات سون لینی سکون لئیے. کوئی رات بستر تے لیٹ کے سکون لیندہ ہے، کوئی مسلح تے کھلو کے سکون. واہ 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 واہ، کیا بات، کیا بات، کیا بات جی. کسے نو رات سون کے سکون ملدا ہے، کسے نو جاگ کے سکون ملدا ہے، کسے نو سکون ویچ سکون ملدا ہے، تے کسے نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم رات نو اودی یاد وچ تڑپ کے پھڑپ کے سکون ملدا ہے. پتہ لگیا سکون اپنا اپنا ہے. لے چلا میاں محمد بخش دے دربار تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی. کئی بیلی فاروقی صاحب گھروں صلاح کر کے اندھنے جو مولوی ٹھل لالے میں نہیں بولنا. انہوں نے 23 سالاں چ میں نہیں بلا سکیا. جڑے بغیر صلاح دے آئیو او بولو سبحان اللہ. ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے. آج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آئے ہاں. یار جی دا بہریا ٹون چ 10 مرلے دا پلاٹ نکل آئے. انہوں رات نیند نہیں ہوتی میں اتنا امیر ہو گیا تے جدہ جنت چ باغ لگ جائے. اپنے اپنے حصے دا باغ لگا کے جاؤ تو اچھا بولو سبحان اللہ. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا راتی کتاں راتی کتاں تے راتی تمہاں راتی تانا لاواں ایک تند جائے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. ایک تند جائے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. اے میاں صاحب فرما دینا رات پوے تے بھائی رات پوے تے اے بے دردانو نیند پیاری آوے درد مدانو یاد سجن دی اس تے آیان جگہ. جے میں گل جگراتے دی چھیڑ چھڑی تے پھر جگراتے تے ٹر پڑنی ہے. پر میں چکے تھوڑا جا جگراتے والوں دا ذکر کرنا ہے. او جنہ دیاں اکھ ماہی نہ لگ جے پھر انہ دی اکھ نہیں لگ دی. لفظ ولی دے علماء نے تقریباً 18 معنی لکھے. مرکات دے اندر لفظ ولی دے 18 معنی لکھے گئے. پہلا معنی الولیو الوارث. ولی او ہوندہ جڑا وارث ہوئے. کئی بیلی گڑی تے لکھ دینا اللہ رسول تے اللہ نبی وارث تے بیلی پوچھ دینے اللہ تے وارث ہے نبی کی میں وارث ہے. بھائی انما ولیکم اللہ و رسولہ. اللہ بھی ولی ہے تے رسول بھی ولی ہے. اللہ بھی وارث ہے تے نبی بھی وارث ہے. تے ولی تے ہے نہیں وارث نا. انہاں دے صدقے کون ہے
دے والی دی بارگاہ چ حضرت انس بن مالک دی امی جان بچپن چ حضرت انس نو لے آئیاں تے گودی چ رکھ کے عرض کر دیاں یتیم ہو گیا ہے، اے دا کون وارث ہے؟ میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ، فرمایا میں دنیا چ بھی انہاں دا وارث ہاں تے قیامت نو بھی انہاں دا وارث۔ سبحان اللہ۔ ہن میں دساں ولی کی میں وارث ہے، پڑھا قرآن۔ تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھر کو شہید نہ ہو جائے۔ اچھا بولو موتی علی سرکار، اچھا بولو سبحان اللہ۔ آؤ سنو قرآن ولی کادا وارث ہوتا ہے، جے وارث ہے تے کادا وارث ہے۔ اللہ نے رضا فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ پروردگار نے ارشاد فرمایا تسی اپنی زمین دا وارث اپنے پترانا بنا دے ہو۔ اللہ نے فرمایا میرا تے پتر کوئی نہیں، فرمایا ان الارض یرثها عبادی الصالحون۔ اللہ فرماتا میں اپنے ولیانوں اپنی زمین دا وارث بنا دیتا ہے۔ عرض کی دیا لکیا ولی صرف زمین دا وارث، اللہ نے فرمایا کدھر ولی دی وراثت نو تھوڑا نہ سمجھے آج، فرمایا تلک الجنت التي نورث من عبادنا من كان تقيا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا۔ اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہے تے ولی جنت دا بھی وارث ہے، تے جیڑا جیڑی چیز دا وارث ہوئے جنوں چاہے دے دے وے۔ اچھا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے قلم ربانا نون والقلم وما یسترون، قلم ربانا بھئی قلم ربانا، قلم ربانا، اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے، اے ولیاں نو رب طاقت بخشی، او لکھے لکھ مٹاوے۔ سنو ولی دی وراثت، جنت بھی وارث نے تو زمین دے بھی وارث نے۔ حدیث پاک سناوا مٹھی جائے، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اجے میں صرف لفظ وارث تے گفتگو کر لگا، جے 18 معنی نے، 18 تقریراں باندیاں، جے ایک ایک معنی تے گفتگو کریے۔ شاہ جی الولی الوارث، ولی او ہوندا جڑا وارث ہوئے، اے تے پتہ لگ گیا قرآن چونکہ جنت دا بھی وارث ہے تے ولی زمین دا بھی وارث ہے۔ جنت کی میں وارث نے مدینہ طیبہ دی گلیت او سامنے تاج دار صداقت خلیفہ بلا فصل امیر المؤمنین حسن اول دا عشق اول، یا انج کہہ لما اسلام دے بوٹے تے پہلی بہار آئی تے جڑا پہلی بہار دا پہلا پھل لگیا او دا نام ابو بکر صدیق ہے۔ اسلام دے بوٹے دی پہلی بہار دا پہلا پھل بے شک بے شک ابو بکر صدیق، اور سامنے تاجدار صداقت آ رہے کہ ادھر مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ تشریف لگے جا رہے۔
دوہاں یاراں دی ملاقات ہوئی نا تے حضرت صدیق اکبر فرما لگے علی مبارک ہوئے. فرمایا حضور قاضی مبارک. فرمایا نبی پاک لو اٹھ کے آ رہے ہیں تے حضور فرما دے جاؤ جا کے علی نو مبارکہ دیو قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا. اولئک هم الوارثون. جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا. مولا علی فرمان لگے خیر مبارک ابو بکر تینوں ہی مبارک ہوئے. آپ نے فرمایا جنت دیاں ٹکٹاں علی تو بننی آن میں نوکا دیاں مبارکہ پہ دینا ہے. فرمایا تو انو تے نبی نے فرمایا جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا. میں نو نبی نے فرمایا علی یاد رکھی جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا انہاں ٹکٹاں تے مور صدیق دی ہوئے. انہاں ٹکٹاں تے مور صدیق دی ہوئے گی. فرمایا علی پھر میرے نہ سودا کر. حضور کیویں دا؟ فرمایا جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں مور کوئی نہیں لگا کے دینی. تے مولا علی ہنس کے فرمان لگے سونیا آلان دے تیرا منکر ٹکٹ میں بھی کدو دین لگا ہاں. جنت چ او ہی جاوے گا جڑا علی دا بھی غلام ہے تے جڑا صدیق دا بھی غلام ہے. کوئی کہ ہوئے جو جنت دے وارث جنوں چاہے عطا کر دین ہور آسان کر دیواں. اے تے دربار محمد وچ بیٹھن والے نا. ایک دن خلیفہ ہارون رشید دی بیگم دریائے دجلہ دی سیر پہ کر دی تے وقت دا درویش حضرت بہلول دنا رحمت اللہ تعالی علیہ دریائے دجلہ دی ریت کٹھی کر کے نا اپنے پاؤں تے گھروں دے چھوٹے چھوٹے گھر پہ بنا دینے. اجی میں تسی تے میں بچپن چ ریت پاؤں تے رکھ کے گھر بنا دے سا نا. حضرت بہلول دنا دریائے دجلہ دے کنارے بنا رہے. بی بی زبیدہ قریب تو گزری تے عرض کر دی حضور کی پہ کر دیو؟ تے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ فرما لگے میں جنت چ کوٹھے پہ بنانا. تے زبیدہ کہندی حضور کوئی بیچ دے بھی ہو؟ فرمایا کو گاہک ملے تے بیچ دینے ہیں. حضور کنے دا بیچ دیو؟ فرمایا کو 10 دینار دے تے بیچ دینے ہیں. زبیدہ خاتون نے اپنی نوکرانی کو 10 دینار لے کے تے حضرت بہلول دنانو پیش کیتے. آپ نے 10 دینار دریائے دجلہ سے سٹے تے ایک گھروں دا ڈھا کے فرما دے جا زبیدہ جا تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا. صاحب دادا صاحب وہ کیسے پراپرٹی ڈیلر نے ہو جڑے زمین تے بہ کے جنت دے سودا کری جا رہے ہیں. میں کتابہ پڑھیا کہ دریا دے دوسرے کنارے 2 یا 3 بہن تے بھائی بچپن چ روزانہ مچھلیاں پکڑنا دے نے تے مچھلی پکڑ کے جدو گھر جاندے نے ماں جدو مچھلی دا پیٹ چا کر دیئے تے وچوں دینار نکل دے نے. پاپا اس کنارے تے بیٹھ کے تے اس کنارے والے دے رزق دا اہتمام پیا کر دا. زبیدہ جدو گھر آئی تے شام دے ویلے جدو ہارون رشید گھر آئے نا تے اپنی بیگم نے پوچھیا کہ آج دن کیسا گزریا. بیگم نے عرض کی تھی حضور میں آج دریائے دجلہ دی سیر کرن گئی حضرت بہلول دا نام پہ بیٹھے سن تے او گھروں دے بنا رہے تھے. میں پوچھا کی کر دیو؟ فرمایا جنت چ کوٹھے پہ بنانا. میں عرض کی تھی کو بیچ دیو؟ فرمایا کو گاہک ملے تے بیچ دینے ہاں. عرض کی تھی حضور کنے دا بیچ دیو؟ فرمایا 10 دینار کوئی دیوے تے بیچ دینے ہاں. میں 10 دینار دیتے انہاں دریا چ سٹ کے ایک گھروں دا ڈھا کے فرمایا جا تیرے جنت چ کوٹھا پکا ہو گیا. ہارون رشید اپنی بیگم نو کہنے لگا اتے درویش ہے اتے مجذوب ہے تو 10 دینار ضائع کر کے آ گئی. تے بیگم اپنے شوہر وال بیک کے کہنے لگی اگر 10 دینار ضائع ہو بھی کہتے ہیں اتنے بڑے شہنشاہاں سانو 10 دینار نہ فرق کیڑا پہ جاتا ہے. بادشاہ ہارون رشید اتنا بڑا بادشاہ سی کہ ایک دن فضا چ بدل دا ٹکڑا اڑدا جا رہا تے بدل دے ٹکڑے نو اشارہ کر کے کہنے لگا جا زمین دے جس حصے چ بسنا جا کے برس تیرا خراج میرے تک لوٹ کے بغداد واپس آوے گا. یعنی کہ تیرے نال جتھے بھی بارش ہوئے گی اس بارش نہ جتھے بھی فصل ہوئی اس فصل دا ٹیکس واپس بغداد میرے تک ہی آنا ہے. اتنی بڑی شہنشاہی. بادشاہ دی بیگم کہنے لگی کہ سانو 10 دینار نال فرق کیڑا پہ چلے. نوجوان جڑے بے رات نو ہارون رشید بادشاہ لیٹے آپ بادشاہ ہارون رشید کہندا خواب وچ ویکھیا جنت دی سیر پیا کرنا. جنت دی سیر کردیاں ویکھیا ایک محل دے دروازے تے زبیدہ دا نام لکھیا ہے. اپنی بیوی دا محل سمجھ کے اندر جاون لگیا. فرشتے نے دھکا مار کے پوچھا کدھر آ رہے ہیں؟ کہنے لگا میری بیگم دا محل ہے. فرشتے نے آکھیا نا نا ایتھے اوہی آندا جنہیں خریدیا آئے ہوئے. بادشاہ دی اکھ کھل گئی. ادھی رات ویلے دوڑدا دریائے دجلہ دے کنارے آیا. دیکھے حضرت بہلول
لون دنا بیٹھے نے اجے بھی کروں دے پہ بنا دینے قریب آگے پوچھتا بابا جی کی پہ کر دے ہو فرمایا جنت کوٹھے پہ بنانا عرض کر دے اللہ جپالا کو بیچ دے ہو فرمایا کو گاؤں کمیلے بیچ دینے ہو عرض کر دے کنے دا بیچ دے ہو فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے عرض کر دے اللہ جپالا زبیدانو 10 دینار دا بیچے آجے مینو ہیریاں دا پیالہ بھر کے دا مہنگا بیچ دے ہو فرمایا بادشاہ جیڑا سودا ویخ کے کرے انہوں مہنگائی بیچنے جڑا سودا ویخ کے کرے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، آستان علی علی پور سیدہ شریف، فیضان چورا شریف. ہن بولو سبحان اللہ. آکھا جڑا سودا ویخ کے کرے انہوں مہنگا بیچنے پتہ لگیا وارث نے نا جنت دے جنہوں چائے بیچ دے سبحان اللہ. اس زمین دے بھی وارث نے ان الارض یرثھا عبادی الصالحون. ایک گل زمین دی بھی سن لو کہ میں وارث نے حضرت عمر فاروق دا دور خلافت تے مائی مدینہ دی نا اپنے ہتھاں دے ہوتے سروں دا تیل لے کے پیالے چ جا رہی اچانک مائی نو ٹھوکر لگی تے پیالہ زمین تے ڈل گیا تے چوس لیا زمین نے نا سارا تیل چوس لیا. مائی مدینہ دی گلی چ بیٹھ کے پہ روے تے ادھروں حضرت عمر فاروق آگے تے آپ نے دیکھا مائی مدینہ دی گلی چ روے تے مائی دے قریب آ کے فرماندے نے اماں گلی ہوے مدینہ دی دور ہوے عمر دا تے تو مدینہ دی گلی چ بیٹھ کے روویں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی. ایک اج دے حکمران جنہاں نو سارے روندے نے ایک او سن کے مائی روئی تے آپ نے فرمایا مائی جے تو روئی تے میں نے پوچھ ہو جانی ہے کیوں رو رہی. مائی اشارہ کر کے کہنے لگی عمر آوے نا زمین نے بے انصافی کر دیتی میں تیل پیسے جوڑ کے لے کے آئی تے تیل چوس لیا زمین نے. آپ نے فرمایا مائی جی روبو نا اٹھو آؤ میں تنو بیت المال جو تیل دے دے ماں. مائی بھی کو اج دی مائی نہیں نا عمر فاروق دے دور دی مائی سی تے مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں میں اپنا ہی لینا میں کیوں غریباں دا مال لواں. حضرت عمر فاروق نو جلال آ گیا درہ پکڑ کے زمین تے ماریا تے زمین تے مار کے کہنے لگے جلدی کر مائی دا تیل واپس کر تینوں نہیں پتا میں تیرا بارش پہ بولنا. آپ نے اینا فرمایا تیل ابلیا مائی پیالہ پکڑ کے دوڑی بھرن واسطے تے آپ فرماتے نے اماں جی ماں بھی عدل کیتا ہے زمین نے بھی عدل کیتا ہے تُسی بھی ذرا عدل ہی کرے آجے. مائی کہہ دی بھی عمر میں کہا عدل کرا فرمایا جنہ رڑیا سی انہاں کوئی لے آجے. سبحان اللہ. ان الارض یرثھا عبادی الصالحون. اے پاک پتن دا تاجدار چشتیاں دا امام فرد الفرید فرد الافراد فرد واحد حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چک مائی آئی تے آ کے عرض کر دی حضور صبح بیٹی دی شادی ہے تے کو تحفہ دیو میرے کول پیسے کوئی نہیں آپ دے کول بھی کوئی نہیں سن. آپ نے فرمایا مائی او مٹی دا ڈھیلا لے کے آ. مائی مٹی دا ڈھیلا لے کے آئی. بابا جی فرید الدین گنج شکر نے اسرت تلی تے رکھ کے نا فرماتے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ طیبہ پڑھ کے پھونک لگا کے تے مٹی دا ڈھیلا بی بی نو پکڑایا. آپ دے ہتھاں چ مٹی دا ڈھیلا تے مائی دے ہتھاں چ گیا تے سونے دا ڈھیلا. مائی نے گھر جا کے نا تے مٹی دا ڈھیر لگا لیا تے کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی. سویرے اٹھ کے ویکھا تے مٹی رہی. سویرے آ کے تے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے ماں بھی اسے نبی دا پڑھیا. تو کلمہ پڑھ کے پھوک ماری تے مٹی سونا بنا دیتی. میں ساری رات پڑھ دی رہی ہوں تے مٹی رہی. بابا فرید نے فرمایا کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان تے فرید دی چاہی دیئے نا. فرمایا اسی ولی کو مٹیاں سونے بنا نہیں آئے. اے دسنا چاہنے آ کہ بندے آئے اس قرب وچ آوے تے مٹی سونا بن جا دیئے تے تیرا وجود بھی اسے مٹی دا بنے ہیں. نہیں سمجھے تے آسان کرا مٹی دا ڈھیر ہوئے تے 100 سال بھی پیا روے تے ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کولوں دی کمیار گزر جائے
تے او مٹی دے ڈھیر نو اٹھا کے لے جاوے تے جا کے آوے تے رکھ کے او کدیا تے پیالہ بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا کنالی بنا دے گا یا طباق تے پیالہ بنا دے گا کو سونا یا برتن تے ظروف بنا دے گا. پتہ چل گیا جی مٹی پئی رہے تے مٹی دی جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونی جی چیز بنا دیتا ہے. تے بندیا تیرا وجود بھی اس سے مٹی دا بڑھیا ہے. جے پیا رہے تے مٹی دی مٹی تے جے کسے لگ جائے کاریگر دے ہاتھ جے لگ جائے کاریگر دے ہاتھ تے وے پھر کڑیاں سونیاں شہوہ بنا کے دیندہ ہے. تسی بولے نہیں سبحان اللہ اچھا بولو. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا قلب میرے تے قلب میرے تے جندرا بجیا کنجی سایاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جندرا دل لگے دل میں. مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے کہ بابا جی سن تے بکریاں چار دے سن جنگل چ جدو جمعہ دی اذان دی دورو کدھروں آواز ہونی نا تے بابا جی نے بکریاں نو کٹھیا کر کے نا تے ایک لکیر ایک دائرہ لگا دینا حصار کر دینا تے آپ نے نماز پڑھن چلے جانا جمعہ پڑھ کے آنا تے بکریاں دائرے دے اندر بیٹھیاں ہونیاں تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا نہ بکریاں باہر جا رہی ہیں تے نہ شیر اندر جا رہا. آپ فرما دینے انجی جدو مرشد دی بارگاہ چا آ جائیے نا تے بیعت ہو جائیے نا پیران دے. لوگ کو پوچھ دینے ولیاں دے بوئے جائیے تے کی ملدا بیعت ہو کے کی ملدا ہے. آپ فرما دینے جدو مرشد دی نگاہ چا آ جائیے نا تے بیعت ہو جائیے تے ولی اپنے مرید ارد گرد طریقت شریعت ایک لکیر لگا دیندہ ہے. نہ شیطان گناہ کراون اندر جا سکتا ہے تے نہ نفس گناہ کراون باہر جا سکتا ہے. اے دیتے میں دلائل دے ماتے الحمدللہ پھر مڑ وقت درکار ہے. حضرت حود علیہ تے اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ آج جڑے میں بنائے نے انہاں دا کی بنے گا. اللہ فرمائے انہاں نو کھڑا کرو تے انہاں دے ارد گرد ایک کتار تے ایک دائرہ تے ایک لکیر لگا دیو حصار کر دیو. اللہ دے نبی حود علیہ السلام نے اپنی امت دے ارد گرد حصار کر دیتا ایک لکیر تے دائرہ لگا دیتا. طوفان آیا اتنا تیز طوفان آیا کہ پہاڑاں دے نال ٹکرا کے کافی ٹکڑے ٹکڑے ہو گئے مگر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے سن نا او اس طرح کر کے تے اپنے متھے دا پسینہ پہ صاف کر دینے. اللہ دے ولی دی بارگاہ حضرت نگینہ رحمت اللہ علیہ دی بارگاہ چ آمن والے ہو دائرے دے بار اتنی تیز ہوائے کہ کافر اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ہو رہے تے دائرے دے جڑے اندر کھڑے انہاں دے متھے دا پسینہ بھی نہیں سکدا. اسی ایویں نہیں داتا صاحب جاندے ایویں نہیں چورا شریف جاندے ایویں نہیں بابا فرید جاندے ایویں نہیں بابیاں کو لاؤندے. سانو پتہ ہے بچدا او یہ جڑا انہاں دے دائرے دے وچ آ جاندا ہے جڑا انہاں دے دائرے چ آ جاندا ہے جڑا انہاں دے دائرے چ آ جے او بچ جاندا ہے. گرامی قدر حضرات حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ کو ایک مرید آئے تو انہوں نے عرض کی تھی حضور آج جڑا زمین دا مربع ہے نا یہ میں توہانوں ہدیہ تک پیش کرنا تحفہ تک پیش کرنا تے یہ دا لنگر پکا کے تے مریدوں کو کھلایا کرو. چند دن بعد قبضہ گروپ والے آ گئے وہ کہنے لگے بابا یہ زمین ساڑی ہے. آپ نے فرمایا بھائی منو تے مرید نے ہدیہ دیتا ہے تحفہ تے نظرانہ پیش کیتا. انہاں جا کے قاضی دی عدالت جب بابا فرید تے مقدمہ کر دیتا. جب بابا فرید آئے نا تے قاضی کہنے لگا بابا جی اس زمین کے لیے بابا جی فرمان لگے قرآن تے کہندہ زمین ولیاں دیئے. قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی پروف. بابا جی فرمان لگے بھائی کاغذات تے کوئی نہیں میں نے تے مریدہ نے نظرانہ دیتا ہے. او قاضی کہنے لگا پھر بابا زمین تیری تے نانا ہوئی. تے بابا فرید ہاس کے فرمان لگے پھر رجسٹریاں کی کرنیاں نے آجو زمین کو پوچھ لینے تو کی دی ہیں. تے قاضی کہنے لگا بابا کدے زمینہ بھی بولیاں نے فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہنی ہے. نوجوانوں جڑے پہلے وقت مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید مریدہ نہ لے آگئے. قاضی دے بلنے دے کھلو کے بابا فرید فرمان لگے قاضی پوچھ زمین کی دیئے. قاضی زمین دے پہلی والا بے کے کہن لگاؤ 10 زمین کی دیئے. پہلی دے ذرے ذرے چھے آباد
آئی او قاضی آقا دیا نے بھلیکھے تے نہ رہ جائیں اے دنیا دی زمین بھی فرید دی ہے جنت دی زمین بھی فرید اللہ اکبر یا رسول اللہ جنہوں سمجھ آؤ ہم ذرا ولی دے دوسرے ترجمے تے غور کریے الولیو الاقرب ولی او ہوندا جڑا قریب ہوئے اللہ بھی ولی ہے نا مومنہ دا تے اللہ فرماتا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ میں تیری شارک تو قریب ہوں نبی بھی ولی ہے النبی اولا بالمؤمنین من انفسہم نبی جان تو بھی زیادہ قریب ہے آؤ ہن میں دساں ولی کی میں قریب ہے ولی کی میں قریب ہے یاد رکھیو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا بڑا معروف واقعہ نا کہ حضرت ساریہ نو ایران بھیجیا جہاد کرنے واسطے نحامت دے اندر تے آپ نے فرمایا یا ساریت الجبل یا ساریت الجبل یا ساریہ الجبل تے مدینے دے لوگاں تاریخ لکھ کے رکھ لئی کہ حضرت عمر فاروق مدینے بیٹھ کے انہوں آبادہ پہ مار دن جڑا ایران گیا ہے ایک مہینے دا سفر سی ایک مہینے بعد حضرت ساریہ آئے کہ آپ نے فرمایا لو بھائی ایران فتح ہو گیا لوگاں پوچھے حضور کی میں فتح ہویا فرمایا ہار چلے ساں عمر فاروق دی آواز گئی سی پوچھے عمر مدینے بیٹھے تسی ایران بیٹھے تے آواز کنی گئی آپ نے فرمایا رب کعبہ دی قسم ایران میں نو انج لگ دا سی جی میں عمر میرے موڑیاں تے بیٹھ کے پیا بول رہا ہے ولی قریب ہوندہ نا آؤ دساں کی میں قریب ہے یہ بات اتھے ختم نہیں ہوئی حضرت عمر فاروق دے بچپن دا لنگوٹیا یار سی وہ مکے رہندا سی ایک گل سنی تے مدینے آ کے نا تے مدینے دی گلیاں چا آوازاں پیا دے بے اوے عمر اوے عمر اوے عمر کوئی ایک مربع دا چودھری کو دو مربعاں دا چودھری کو تین مربعاں دا چودھری عمر فاروق ہوئے جڑا 22.5 لاکھ مربع میل دا کلہ ہی وارث تے او جڑا بیلی سی نا بچپن دا او نہیں ویکھدا میرا یار پیر صاحب بن گئے میرا یار عالم دین بن گیا میرا یار وزیر اعظم بن گئے جڑا لنگوٹیا ہوئے نا او اونجی بلاندا جی میں بچپن بلاندا سی او کہندا تہاڈا ہوئے گا میرا تے یار ہے وہ بھی آکے حضرت عمر فاروق نے آوازہ دے وے اوے عمر اوے عمر اوے عمر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے مدینہ دی گلی جو پھڑ کے سینے لگایا فرمایا بیلیا کدھر آئے ہیں کہنے لگا عمر میں سن کے آیا تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی تے آواز بھی پہنچائی تے مدد بھی کی تھی فرمایا ٹھیک سن کے آیا ہیں کہنے لگا عمر بچپن یاد ہی فرمایا یاد ہے کہنے لگا یاد ہی تو تے میں اونٹ کٹھے چار دے سا فرمایا یاد ہے کہنے لگا یاد ہی تیرا اونٹ گباچ جاندہ سی فرمایا یاد ہی تیرا ابا خطاب تینوں ماردہ سی فرمایا یاد ہے کہنے لگا یاد ہی تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیتا سا فرمایا یاد ہے کہنے لگا عمر فرما تینوں مکے تو مدینے آئی پوچھنے آیا ہوں بچپن سے تیرا اونٹ گواچ دا رہا تینوں نہیں ملدا رہا تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندا رہا اج بیٹھا مدینے انہیں ویکھدا ایران انہیں 10 اکھ کتھوں لئی حضرت عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں یار نو سینے لگا کے فرمان لگے تے لیا کمال میرا کوئی نہیں فرق نہ پیا گیا ہے ادوں تیرا یار شاہ ہن محمد دا یار یار تیرا ساہن یار محمد عربی دوا تے جڑے یار محمد عربی دے ہو جان پھر انہاں کول دور تے نیڑے ختم ہو جاندے نے الولی الاقرب ولی او ہوندا جڑا قریب ہوے آ بیٹھے علی پور سیداں دے تاجدار اجازت ہوے تے گل سناواں انہاں دے بابیاں دی یا اللہ انہاں نوں اونچا بولن دی توفیق عطا فرما یا اللہ جڑا اونچا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہونے لگ پتہ نہیں جانا حضرت جی امی نو تے ابی کہندر جی کہندر رواج ہی نہیں نہ رہا تے ابو نو تے کوئی نصیباں والا ایک ہی بندہ جنہوں جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے میں اے نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو یا اللہ جڑا اپنی امی نو جی آکھو بھی بولے سبحان اللہ جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی بنا دے
جڑا اس تو اچھا بولیا جو صغیرہ کبیرہ سارے گناہ معاف کرا کے جاوے اثر دی نماز دا ویلا تے علی پور سیدان دی زمین ہے فاروقی صاحب حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دی امی جان روٹیاں پہ پکان دے سان تے عرض کی تھی امی جی اجازت ہوئے تے چورا شریف پیرانوں میلا ماں ماں سید زادی فرما لیے شاہ جی روٹی کھا کے جائیو عرض کی تھی اماں جی اجازت ہوئے تو کدھر رستے چنا کھا لما ماں نے اجازت دی تھی تو ٹورے تے چورا شریف ہی چلے گئے کتھے علی پور سیدہ ناروبال ضلع تے پسرور دا علاقہ تے سیالکوٹ دا علاقہ کتھے ضلع اٹک دا چورا شریف جنہ بابیاں زیارت کی تھی انہوں نے پوچھو چورا شریف دے باہر ایک پانی دا نال ہے تے اس علاقے دی زبان جو انہوں کسی آخ دینے وہ کسی بھی بابے چورے والے دی کرامت ہے کہ پتھر جو پانی پہ نکل دائے آج بھی جڑا بیمار پیوے رب شفاواں عطا کر دے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جدو کسی تے پہنچے نا تے ادھر فقر محمدی دا تاجدار حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ چراہی گیلانی رحمت اللہ علیہ بھی تشریف لے آئے مرید نے مرشد دی قدم بوسی کی تھی تے بابا جی حضور فرماتے نے جماعت علی بھوک لگی عرض کی تھی حضور پوکھتے بڑی لگی ہے بابا جی نے بغچ دو گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی جا فرماتے نے میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی دل جی پالا سوچ لیا گرم روٹیاں کتھوں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جا ایک ادھروں نہیں آیاں جڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں ہوئی جا کے لے الولی والا کرم آخر اختتام کریے زندہ باد ماشاءاللہ سبحان اللہ لو بھائی آخری شعر سن لو تے اس تو بعد ایک بس چھوٹی جی بات سن کے میرے موضوع دے مطابق میں اجازت چاہواں چلیے پیر باہو دے دربار تھے کتنا گل کراں اور اچھا بولو سبحان اللہ صاحبزادہ صاحب کہہ رہے کہ او شعر ضرور سنایا جڑا چورا شریف پڑھیا سی تے میں بس اوہی سناون لگا تے اوتھے جڑا ماحول بنیا او ساری دنیا نے پھر ویکھیا عارفاں دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہوئے جڑا دھوبی وانگن چھٹے میل اکھی کر دے بیچیتا بچ ذرا میل نہ رکھے میرا مرشد ویسے میں نو پچ نگاہ دے رکھے وہ جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو اے جگ جگ جیوے میرا مرشد باہو پھر جم جم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد
मुर्शिद बाहो जेड़ा लोनो दे विच वसे विछोड़ा मार देंदा दिल बरांदा मेरी मिल्लत दे नौजवानों विछोड़ा मार देंदा दिल बरांदा सह कुआं ते मेरा मुर्शिद वसे मैनू विच निगाह दे रखे हूँ जम जम जीवे ओ मुर्शिद बाहू जड़ा लू लू दे विच वसे हो अफगानिस्तान दा शहर काबुल ते बुखारा शरीफ ते एक बाबा जी टुरे जिन्हां दा नाम है शहनशाह नक्शबंद ताजदार नक्शबंद ज़ुहदुल अंबिया काशिफ रमूज़ हकीकत हुमाए औजे लाहूर हजरत बाबा जी शेख बहाउद्दीन नक्शबंद बुखारी रहमतुल्लाह अलैह साढ़े नक्शबंदियां ते पेशवा ओ बाबा जड़ा दिल वाल इंज झाती मारदा ते दिल उते इसमें अल्लाह नक्श कर देंदा हजरत पीरे कुलाल रहमतुल्लाह अलैह के दिन गुजर रहे ना ते हजरत शहनशाह नक्शबंद मिट्टी दे बर्तन पे बनांदे सन ते पीरे कुलाल रहमतुल्लाह अलैह जेड़े बर्तन वाल वेखन उसे बर्तन ते लिखया हुए अल्लाह हू अल्लाह हू अल्लाह अल्लाहू दा आवाज आया वे कुल्ली है फकीर दी विचों एक बारी हजरत ख्वाजा शहनशाह नक्शबंद गुजर रहे ते एक बर्तन बनान वाला ना बर्तन पे बनावे ना कुम्यार ते आप जी दे निगाह करन बर्तन दे उत्ते लिखा हुए अल्लाहू अल्लाहू उन्हें आख्या ऐ नक्शबंद आलम नक्शे मेरा बबंद नक्शे चुना बबंद के गवेंद नक्शबंद आख्या पांडियां ते लिख सकना है ते ये भी मिट्टी दे ते मैं भी मिट्टी दा इन्हां ते लिख दियो तो मेरे ते भी लिखो मेरा भी दिल मिट्टी दा ही है फिर बाबा जी जिधर निगाह करते हैं उसे दिल उते इसमें अल्लाह ज़ात लिखा जाता है मशहूर हो गया नक्शबंद ओ शहनशाह नक्शबंद इस अफगानिस्तान के शहर काबुल च गुजर रहे ते मुरीदी ने ना ज़ियारत लई इकट्ठे हो गए हल्का इरादत तरीके की ज़ुबान च कमा हल्का इरादत बना लिया काफिरां दी 10 साल की बच्ची बाजार च गुजरदी तो उन्हें वेख्या रश बड़ा है बच्चों को भुल जाता काम किहड़े आए सा बच्चे रश में शामिल हो जाते बच्ची एक बाबे नूं आके कह लगी इत्थे की है ते बाबा कह लगा बेटी साडे पीर आए हुए ने ओ बोले जिदे आए हुए ने बेटी साडे पीर आए हुए ने बच्ची काफिरां दी उन्हें पता नहीं पीर की होंदा ते मुरीद की होंदा कह लगी बाबा पीर की होंदा है बाबा कह लगा आ बेटी मैं तेनों वखावां ने इस तरह करके शहनशाह नक्शबंद वाले इशारा किया बच्ची दी निगाह जदों वली दे चेहरे ते पई ना अल्लज़ीना इज़ा रुऊ ज़िक्रुल्लाह ओ जिन्हां नूं वेखे खुदा याद आ जाए बच्ची दौड़ के बाबा जी दे कदम फड़ ले ते कह लगी भी एडिया सोहणिया बाबे वे तू कौन है मैं फरमाया बेटी मेरा नाम बहाउद्दीन नक्शबंद बुखारी है मैं बुखारा शरीफ तो आया ते कह लगी हुजूर लोग क्यों जमाने फरमाया बेटी मेरे मुरीद ने मेरी ज़ियारत करन आए ने ते कह लगी बाबा जी पीर की होंदा ते मुरीद की होंदा है बाबे ने इको जुमले च सारा तसव्वुफ बयान कर दिता आपने फरमाया जदों बेटी किसी दे मुरीद हो जाइए ना फिर जिंदगी च कदे औखा वेला आवे ते पीरां नूं आवाज मारियो ते पीर कम आ जांदे ने बच्ची काफिरां दी कह लगी बाबा जी औखा वेला ते आ ही जांदा है ते मैनूं भी मुरीद नहीं बना लेंदे बाबा जी ने कलमा पढ़ा के मुसलमान कीता बैत करके फरमाया जा बेटी तू मुरीद नहीं ते मैं तेरा पीर ते बच्ची टुरी ना ते टुरदे मुड़ के कहंदी है औखा वेला आया ते बुलावांगी ते फिर आओगे ना फरमाया बेटी कदे बेटी औखा ते 12 वेला आया कदे जमाने च भीड़ बनी ना फिर बुलावी ते असी आ जावांगे बाबा जी बुखारा शरीफ वापस चले गए बच्ची घर चली गई ते घर जाके बच्ची ने किसी ने दसिया नहीं कि मैं ईमान कबूल करके आई हाँ साइयां दी नजर सवली होवे ना समुद्री वाले हो ते रब अरूज बड़े देता
یہ دی وضاحت دیما تے وقت درکار ہے بابا جی حضور دا چکے بیان بھی ہے میں جلدی جلدی اختتام اللہ چلیا بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی تے چند جنہ چ بچی سال بادشاہ ہوا نوکران دی سردار ہیڈ سرونٹ ہو گئی باقی نوکران حسد کیتا کہ بچی نو کسے طریقے نوکری تو معزول کراؤ بچی نے ہار تے چوری نہ کیتا پر بادشاہ دا ہار چوری کر کے نا ہیریاں دا تے بچی دا نام لگا دیتا گیا چھوٹیاں گوائیاں دا بچی دا جرم ثابت ہو گیا بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ بچی نو محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے تھکا مار دیو بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کیتی میں پیراں والیاں میں چوری نہیں کیتی جڑے پیراں والے ہون چوریاں نہیں کر دے نمازاں نہیں چھڑ دے جڑے پیراں والے ہون وہ جھوٹ نہیں بول دے کبھی میں پیراں والیاں میں چوری نہیں کیتی پر بچی دی سنن والا ہی کوئی نہیں جدو این سزا دا ویلا آیا نا تے بچی دی اکھیاں تے پٹی بند کے نو محل دیاں سیڑیاں چڑھاواں لگے نا تے بچی نے روندیاں روندے جدو پہلی سیڑھی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے بلامی پھر اسی آ جاواں گے خیال آیا آواز ماراں تے عقل نے آکھیا آواز تے مارے بابا تے بخارا شریف چلا گیا ہے کتھے کابل تے کتھے بخارا ہن بابا کھویں آوے گا عشق نے راہبری کیتی تے آکھیا تو آواز تے مار بچی نالے مال دیاں سیڑیاں چڑھ دیاں نالے منہ بخارے والا کر لے آؤ نالے رو کے کہن لگی وے بابا جلدی آ جاؤ نالے سیڑیاں چڑھ دیاں نالے آبادوں مار دیاں تے کہندی ہے بابا ذرا جلدی آ جا میری جان چلی آیا جا تو آکھیا سی بلامی میں آ جاواں گا نالے سیڑیاں چڑھ دیاں نالے آبادوں مار کے کہندی ہے بابا آ جا بابا جی اج نا